جنیا آمنہ نے ایڈا لال سوہنا جنیا آمنہ نے ایڈا لال سوہنا پتر جگ انج کسے مائی دا نہیں تے پیتا شیر حلیمہ دا حلم ہویا مرتبہ جگ وچ انج کسے دائی دا نہیں تے دن دی لوریاں شیما محبتاں تھی ڈٹھا پیار انج بین رضائی دا نہیں تے جنوں ویکھیاں کلے جڑے ٹھنڈ پہ جائے او باویں جڑیا میری مائی دا نہیں ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑائی اقدائی شہنشاہی اس مالک حقیقی واسطے جس رب العالمین نے اس پرفتن دور دے اندر دین دیاں باتاں سنن سنان لئی اس مقام تے میں نو تانوں جمع فرمایا ہے۔ دعا کرو اللہ میری تہاڈی حاضری قبول فرما لے۔ درود و سلام امام الانبیاء امام اعظم مرشد اعظم رہبر اعظم پیر طریقت رہبر شریعت حکیم الامت اعلی حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی و بالت اج دا عظیم الشان تبلیغی اصلاحی پروگرام حضرت مولانا خالد محمود صاحب حافظہ اللہ فرما رہے سن کہ ساڈا سیرت النبی تے اے ماہانہ سلسلہ جاری و ساری ہے۔ اللہ پاک ان تمام بھائیاں نو دوستاں نو بزرگاں نو دنیا و آخرت دی ہر خیر اور ہر بلائی دا حقدار بنا دے جو ان تبلیغی پروگرامہ واسطے محنت کوشش تعاون کر رہے نے۔ ربیع الاول دا مہینہ بھی جاری و ساری ہے اور نبی پاک دی ولادت با سعادت دا مہینہ بھی آپ دی وفات دا مہینہ بھی اور اس مناسبت دے نال ہر مکتبہ فکر دے لوگ اپنے اپنے انداز دے اندر مدینے والے دا ذکر خیر فرما رہے نے۔ انشاءاللہ الرحمن اج دے اس پروگرام دے اندر نبی رحمت علیہ السلام دی عظمت دا ایک پہلو
کہ اللہ ذل جلال والاکرام نے مدینے والے نو کنا سونا بنایا ہے، اس مقدس عنوان پہ اج دی گفتگو ہوئے گی، سننی ہے انشاءاللہ۔ تھوڑا تھوڑا میرے قریب آ جاؤ جے ناراض نہ ہو، اے خلا نبی پاک نے منع کیتا ہے، کوشش کرو کہ قریب آ جاؤ، تسی بھائی تھوڑا جا اگے آ جاؤ، اللہ تانوں جزائے خیر دے۔ اللہ تھوڑی زندگیاں برکت فرمائے، اللہ تانوں مکے لے جائے۔ اللہ ذل جلال والاکرام نے نبی رحمت علیہ السلام نو ہر لحاظ نال اعلی بنایا ہے، افضل بنایا ہے، اجمل بنایا ہے، اشرف بنایا ہے۔ اگر انبیاء دی بات کریے تے میرے مصطفیٰ نبیاں دے امام بن کے آئے نے، اگر نبوت و رسالت دی بات کریے تو میرے پیغمبر خاتم النبیین والمرسلین بن کے آئے نے۔ نبی پاک علیہ السلام دی سیرت طیبہ دے کسے پہلو تے بھی بات کریے تو مدینے والی سرکار ہر لحاظ نال اعلی اعلی۔ میرے پیغمبر اللہ ذل جلال نے جو آمنہ دے لال نو کتاب عطا فرمائی او کتاباں وچوں اعلی، میرے مرشد نو رب نے جڑے شہر عطا کیتے نے مکہ اور مدینہ، اللہ دی ساری زمین تو اعلی۔ میرے پیغمبر تے جو وحی لے کے فرشتہ آندا ہے او فرشتیاں وچوں سب تو اعلی۔ نبی پاک دے اسم پاک نام پاک دی گل کریے تے میرے مصطفیٰ دا ہر نام ہر تو اعلی۔ میرے پیغمبر دی اولاد دی بات کریے، میرے پیغمبر دے بیٹے ہر تو اعلی، آپ دیاں بیٹیاں ہر تو اعلی۔ آپ دی ازواج دی گل کریے تو میرے پیغمبر دی ازواج کائنات تو اعلی، میرے مصطفیٰ دیاں بیویاں تمام جہانہ دیاں عورتاں تو اعلی۔ جے میرے مصطفیٰ دے یاراں دی گل کریے تے صدیق اکبر کائنات دے نبیاں دے یاراں تو اعلی، میرے پیغمبر دے صحابہ سب تو اعلی، میرے پیغمبر دے آل بیت سب تو اعلی، میرے پیغمبر دا قوم قبیلے جو سب تو اعلی۔ اور سنیا میرے پیغمبر دے دن بھی اعلی، میرے مرشد دیاں راتاں بھی اعلی، میرے پیغمبر دا سونا بھی اعلی، آمنہ دے لال دا جاگنا بھی اعلی، مدینے والے دا بولنا اعلی، میرے مصطفیٰ دا کھانا اعلی، میرے مصطفیٰ دا چلنا اعلی، میرے مصطفیٰ دا جہاد اعلی، آمنہ دے لال دا بدر اعلی، میرے پیغمبر دا احد اعلی، میرے پیغمبر دی ایک ایک ادا اعلی۔ اور جملہ سنے جے محبت دے نال جو میں عرض کرنا چاہنا، اللہ ذل جلال نے جیویں سیرت دے لحاظ دے نال آمنہ دے لال نو پوری کائنات تو اعلیٰ تے افضل بنایا ہے، اے میاں ایویں حسن اور جمال دے لحاظ نال اللہ نے پوری کائنات تو سونا بنایا ہے تے سونے محمد نو بنایا ہے۔ صلی اللہ ہو، پڑھو پڑھو صلی اللہ ہو۔ اے درود پاک پڑھیا کرو، دو فائدے ہوندے جے، ایک اللہ جہنم تو آزاد کر دیندے نے، دوجا اللہ دنیا دے ہر دکھ نو دور فرما دیندے نے۔ میرے نبی دے نام پاک تے درود پاک پڑھنا دکھاں دا علاج ہے۔ تیرے کول اگر کوئی وظیفہ نہیں نا، بس میری سرکار تے درود پاک پڑھدا رہیا کر،
اللہ تیرے ہر دکھ نو سکھ میں تبدیل فرما دین گے، ہر پریشانی نو اللہ آسانی میں تبدیل فرما دین گے، غربتاں نو اللہ خوشحالیاں میں تبدیل فرما دین گے۔ دل لا کے محبت دے نال مدینے والے تے درود پڑھیا کر۔ میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء حضرت محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر سیرت دے لحاظ نال بھی بولو آلہ، بولو یار نبی پاک دا ذکر میرے نال کرنا ہے نا انشاءاللہ۔ لوگ نچ دیا نہیں شرمان دے، لوگ گاڑاں کڈیا نہیں شرمان دے، تے اسی آج بہ کے نا اس سرکار دا ذکر کرنا ہے جس سرکار دا کلمہ پڑھے ہے، جس سرکار نے قیامت نو شفاعت کرنی ہے تے جنت ملنی ہے، جس سرکار دے حوض کے علاوہ پانی کوئی نہیں تے حوض کوثر دا جام لینا ہے، آقا دی شفاعت لینی ہے، کیوں جی لینی ہے نا انشاءاللہ۔ اللہ سونے سانو آقا دی شفاعت دا حقدار بنا دے، مدینے والے تے محبت دے نال درود پاک اور آپ دا ذکر مبارک۔ جزاکم اللہ خیر، اللہ تم جزائے خیر۔ توجہ میرے بلے کرے آج بھائی، اللہ ذوالجلال نے میرے پیغمبر نو ہر لحاظ نال آلہ بنایا، بولو ہر لحاظ نال، سارے بولو جنہاں دا ایمان ہے وہ تے بولو نا، تے ایمان سارے اللہ میں شک نہیں کردا، اے سارے اللہ ایمان ہے میں شک نہیں کردا، بس ایویں تہانوں ذوق دوان لئی نا، اصل میری تہاڈی اس مقام تے پہلی ملاقات تے میں سیرت النبی پھر ربیع الاول ساری یہ چیزاں تے مینوں حضرت قاری صاحب فرما دے سن بھی اج شیر واہ پڑھنے دے، میں کنے کو آندے پونا سپارا، کنا پونا سپارا، میں کیا پائیا میں ودا دینا میں سپارا پورا کر دیاں گا، تے سپارا شیر آندا سنان لئی تے سنن لئی پھر جاگنا تے پینا ہے نا، تے میرے نال بولنا پینا ہے، کوئی میرے نال سیانے بندے انج بھی آندے نے گل دا سواد بھی تاں ہوندا ہے اکھ وچ اکھ پا کے گل کیتی جائے تے کو اگوں ہوں ہاں کیتی جائے۔ تسی جنے بیٹھے ہو اللہ تواڈے چہرے تے جس طرح رونق کے اللہ برکت فرما دے، اللہ تواڈے تے راضی ہو جائے، میرے نال بولنا ہے۔ میں اج مدینے والے دا ذکر کرنا ہے، انشاءاللہ بہاراں لگ جان گیاں، میرا ایمان ہے جہاں پہ ذکر رسول ہوتا ہے وہاں پہ رحمت کا نزول ہوتا، اللہ دیا رحمتاں ہونیاں نے، اور میرا ایمان ہے آ گئیاں نے، کیونکہ حدیث وچ تواڈے وچ آسمان دے ملائکہ بھی آ کے بہ گئے نے، سبحان اللہ۔ اللہ پاک نے نبی پاک نو ہر لحاظ نال آلہ بنایا ہے، اور سنو جویں سیرت دے لحاظ نال میرے نبی سب تو آلہ نے، ایویں صورت دے لحاظ نال بھی کائنات تو بولو بولو کائنات تو آلہ نے۔ اور یار کنے سونے نے میرے مرشد، کنے پیارے نے آقا کریم، رب نے کنا سونا بنایا ہے، ایڈا سونا بنایا جملہ سنی تیرے ایمان میں تازگی آئے۔ کسی نے کلمہ پڑھیا ہے میرے مصطفیٰ دے کولو قرآن سن کے، کسی نے کلمہ پڑھیا ہے میرے آقا دے اخلاق کریمہ نو ویکھ کے، کسی نے کلمہ پڑھیا ہے میرے مصطفیٰ دی محنت نو ویکھ کے، کسی نے کلمہ پڑھیا ہے میرے مصطفیٰ دے صبر نو ویکھ کے، کئیاں نے کلمہ پڑھیا ہے مصطفیٰ پاک نے دعاواں کیتیاں۔ اے سونیاں اللہ پاک نے مدینے والے نو اتنا سونا بنایا ہے، کئی سیرت ویکھ کے مرید بنے نے۔ اللہ ذوالجلال دی قسم ہے آقا اینے سونے نے کئیاں نے میرے پیغمبر دا چہرہ ویکھیا تے آمنہ دے لال دے غلام بن گئے، میرے مصطفیٰ دا چہرہ ویکھیا ہے صرف، غلام بن گئے، غلام کیویں بنے نے؟ آؤ گل شروع کریے۔ کائنات دے سردار پیغمبر حضرت محمد ساؤنڈ لگیا ہوندا نا تے ایک گل او دے واسطے نا تہاڈی مکمل توجہ دے نال کو سر سر ماری رکھیا جے ہیں
تھوڑا تھوڑی حرکت کرے آجے جنہیں جڑے ہو اللہ تواڈے تے راضی ہو جائے توجہ میرے والے کرنا کائنات دے سردار پیغمبر نے مکہ پاک اندر اپنی زندگی دے 53 سال گزارے نبی پاک پیدا ہوئے نے تے مکہ پاک اندر آپ دا بچپن گزریا تے مکہ پاک اندر میرے مصطفیٰ دی جوانی گزری ہے تے مکہ پاک اندر میرے نبی دی پہلی تے دوسری شادی ہوئی ہے تے مکہ پاک اندر میرے پیغمبر نو نبوت ملی ہے تے مکہ پاک اندر آمنہ دے لال تے پہلی وحی آئی ہے تے مکہ پاک اندر تے اللہ دا حکم آ گیا ہے سونے پیغمبر نو کہ میرے محبوبہ مکہ پاک نو چھوڑ کر کے مدینہ طیبہ چلے جاؤ مدینے دا پہلا نام ہے یثرب سونے محبوبہ یثرب چلے جاؤ آقا گئے تے مدینہ طیبہ بن گیا مدینہ پاک بن گیا مدینہ منورہ بن گیا حکم آ گیا سونے پیغمبر نو تے جگہ دے پیر تے رب دے حبیب بیت اللہ شریف اندر آ گئے نے تے ملتزم دے نال نا ادھر ویکھو این میرے پیغمبر نے سینہ لگا دیتا ہے بازو لگا دیتے نے انج لگتا ہے مکہ بیت اللہ دے سینے نال میرے پیغمبر نے سینہ لگا دیتا ہے تے نالے میرے پیغمبر روندے نے نالے بیت اللہ دے نال میرے پیغمبر گلاں کردے نے آپ فرماندے نے اے بیت اللہ اج میرے تے تیری جدائی دے ویلے آ گئے نے اج مکے والیاں تو مجبور ہو کے اے مکہ پاک والے لوگاں دی وجہ تو انہاں دے ظلم و ستم دی وجہ تو اے بیت اللہ اج میں تینوں چھڈ کے جا رہے ہاں رب دا حکم آ گیا نالے میرے نبی روندے نے نالے بیت اللہ نال گلاں کردے نے اور یار 53 سال آقا دے مکے گزرے پھر مکہ پاک نو چھڈنا پھر بیت اللہ نو چھڈنا کوئی سوکھا ہے آ تیرا 20 دن دا 21 دن دا پیکج یا تیرا 1 مہینے دا پیکج تو عمرہ کرن لی جانا ہے 1 مہینے لئی جانا ہے تے جدو تو الوداعی طواف کرنا ہے تے رو رو کے کرنا ہے میں عمرے تے گیا یقین جانو اکھاں نال ویکھیا لوگ چیخا مار مار کے روندے نے تے جدو پوچھئے کہ اللہ کیوں رو رہے ہیں اللہ حضرت جی اج میرا الوداعی طواف ہے اج بیت اللہ نو آخری واری ویکھ رہے ہیں پھر پتہ نہیں موقع ملنا ہے کہ نہیں پھر پتہ نہیں نصیب اندر اے کڑیاں آنیاں نے کہ نہیں اے ٹائم آنا ہے کہ نہیں پھر لوگ نہ کئی واری کانڈ نہیں کردے این پچھاں ٹردے جاندے نالے بیت اللہ نو تک دینے نالے رون دینے اے امتیا تو 21 دن بعد روویں تو مہینے بعد رونا ہے تے میرے پیغمبر دے 53 سال مکے وچ گزرے نے میرے پیغمبر دی تے پیدائشی مکہ پاک اندر آقا دے دل دی کیفیت کی ہوئے گی میرے پیغمبر دے نال کی بیت دیاں ہون گیاں اینڈ ٹر پہلے میرے مصطفیٰ مکے تو باہر نکلن لگے نا تے مولانا سمسام بولے آمنہ دے لال انج کر کے بیت اللہ نو مڑ مڑ کے ویندے پہنے پوں پوں کے پیچھا ویکھ دے نے اور جندے نال محبتاں بہتیاں ہونے بندہ ہوندے تو جدا ہون لگیاں نو بار بار تک دے مڑ مڑ کے ویکھ دے تے بابا سمسام نقشہ کھچ دے اللہ نے مڑ مڑ کے ویندے نالے اے ہنجو نے کیریاں چک لئیں اللہ تو رزق دیاں ٹیریاں کرساں نہ کرساں پھر زیارت تیریاں مولا نو معلوم ہے اے بات تقدیر دی چوک وسیندی جٹی جگام دے پیر دی تے میرے نبی پتہ کی فرماندے نے بیت اللہ والے اشارہ کر کے اے چاندہ سی دل
تھے اے پڑھدا نماز میں اللہ دے سامنے کردا اجز نیاز میں اینا دے کنی پاندا اے نیک آواز میں پر چنگی نہیں نکلی اولاد نیک خمیر دی چوک وسیندی جٹھی جگان دے پیر دی میرے پیغمبر بیت اللہ نو چھاڑ کے مدینہ طیبہ والے جا رہے لے مدینہ پاک والے اللہ میں نو تانوی لے جائے گاڑ کے آمین آکھو یار اللہ دی قسم ہے تبلیغی پروگرام ہے آسمان دے ملائکہ تو اڈے اندر بیٹھے نے رحمت دے جال لگ گئے نے اللہ رحمت دی نظر ویکھ رہے نے تے پتہ نہیں کیڑا بول اس درویش دی زبان وچوں نکلنا ہے تے مالک نے قبول کر لینا ہے اللہ سونے آپ ایس فقیر سمیت جننے تیرے بندے تے بندیاں تیرے در تے آ گئے نے اللہ اے سال عمرہ کروا دے غور کرنا میرے والے آقا مدینہ پاک لے جا رہے لے تے رستے دے اندر آقا فرمان نے ابو بکر پیاس بڑی لگی ہے پیارے ابو بکر بھوک بڑی لگی ہے آقا جی زادے راہ ختم ہو گئے ساز و سامان ختم ہو گیا چل دیا نا ایک خیمہ نظر آیا مکے مدینے دے رستے دے تے خیمہ گندہ ہے خیمہ ام معبد ہے خیمہ ابو معبد ہے تے حضرت صدیق اکبر ان کر کے خیمے دے اندر گئے تے ایک بڑھی مائی بیٹھی ہوئی ہے حضرت فرمان نے نی اماں جان اسی مسافر اسی پردیسیاں سانو بھوک لگی ہے سانو پیاس لگی ہے کوئی چیز کھان نو مل جائے کوئی چیز پین نو مل جائے اے اماں ام معبد عرضہ کر دیے اے سونے پترو شالا جوانیاں مانو آج میرے گھر کھانو شے کوئی نہیں آج میرے گھر پینو کوئی شے کوئی نہیں حالانکہ مورخین لکھ دلے اے ابو معبد تے ام معبد اے دوئیں بزرگ بڑھاپے دیاں منزلہ طے پہ کر دلے تے مہمان نواز بڑے سانے لوگانو پکڑ کے لے آن دلے اے مسافرو کھانا تیارے کھانا کھا کے جایا دے جنوں دودھ چاہی دے ساڑیاں بکریاں دا دودھ لے کے جایا دے مہمان نواز سانے آپ لب کے مہمان نوازیاں کر دینے آج اللہ دی قدرت ایسی ہے مہمان او ہے جیڑا آسمانہ نا مہمان بنے ہیں مہمان او ہے جیڑا جنتہ نا مہمان بنے ہیں مگر اللہ دیاں قدرتہ ام معبد دے خیمے چ شئی کوئی نہیں ام معبد دے گھر دودھ کوئی نہیں کھانا کوئی نہیں آقا فرمان لے ابو بکر اماں نو کہہ او تیرے خیمے جڑی بکری بیٹھی ہے نا اگر اجازت دے تے اماں سی دودھ چو لئیے اماں دیوے پترو جے بکری دودھ دیندی ہوندی ایڈے سونے مہمان خالی نہیں ٹورے جاندے ایڈے پیارے مہماناں نو خالی کون ٹور دے جے دودھ دیندی ہوندی تے میں تانوں آپ ہی دودھ چو کے پیا دینا سی امام حاکم لکھ دے نے اینج کر کے نا اے اماں میرے مصطفیٰ دے چہرہ مبارک نو ویکھی جا رہی ہے بلکہ آقا دیاں زلفاں مبارکہ تو لے کے آقا دے قدم مبارک دگر اینج کے کا آنگت نظر مار رہی ہے میرے آقا دے ایک بول نو غور نال سن رہی ہے بڑی توجہ نال آقا دیاں گلاں والے آقا دے چہرے والے آقا دی ایک ادا والے تے میرے پیغمبر فرماندے نے ابو بکر اماں نو کہہ اے بکری دا دودھ چون دے اماں کہندی پترو اے بکری دودھ دین دے قابل نہیں ہے میرا خامندے نو بیمار سمجھ کے کرے چھڈ گیا تندرست بکریاں لے گیا جے بیمار نہ ہوندی تے ایڑ دے نال وی چرن جاندی
تے میرے پیغمبر فرماندے نے ابو بکر یار اما نو کہ اجازتاں تو دو دے دے دو در شالا رب عطا کر دے اما اجازت تا دے بھلا اما دی پترو چائی لانا جے اپنا لا لو اپنا شوق پورا کر لو اب منک مار لو ہیں جویں آپ جٹکے بندے آنے ہیں منک مار لو اپنا دکھ مار لو پر دودھ نہیں دیندی اما نو کی پتہ ہے ایک کہنے والا کون ہے ایک کہنے والا کون ہے اما کی جانے حالے سما نو پتہ جو نہیں ہے اما کہندی پترو اجازت دے میرے پیغمبر ان کر کے بکری دی کنڈ تے ہاتھ پھیرے بکری اٹھ کے کھڑی ہو گئی ہے میرے پیغمبر نے ان کر کے بکری دے تھنا نو ہاتھ لگا حوالہ دودھ نال بھریا گیا میں نو انج لگدا ہے صدیق اکبر نے لتاں پکڑیاں ہون گیاں میرے مصطفیٰ نے تھنا نو ہاتھ لگایا حوالہ دودھ نال بھریا گیا بیمار بکری تندرست ہو گئی ہے فرمایا اما برتن لے آنا اما نے برتن لے آنا دودھ نال بھریا گیا دوجا لے آنا او بھی بھریا گیا تیجا لے آنا ہے وہ بھی بھریا گیا چوتھا لے آنا ہے وہ بھی بھریا گیا ادھر برتن مک گئے مگر دودھ نہیں مکیا فرمایا ماں پہلے دودھ تو پی اے اللہ والے ہو پہلے تسی پینا فرمایا نہیں اماں اسی پہلے نہیں پیندے پہلے تو پینا اماں نے دودھ پیتا ہے صدیق اکبر نے دودھ پیتا ہے نال جڑا غلام ہے انہیں دودھ پیتا ہے اماں دے ویڑے دے اندر رونق کئی رونقاں نے اما دے ویڑے اندر خوشبو آئی خوشبو آنے خوشبو کیوں نہیں کیوں آدیاں صحابہ کہندے نے جگاں دے پیر دے پسینے اندر اللہ پاک نے انیاں خوشبوواں رکھیاں نے آقا جس بازار وچ لنگ جاندے سانو کسے کو پوچھنا نہیں سی پیندا کہ ادھر کون لنگے ہے اسی آقا دے پسینے تو پہچان لیندے کہ ادھر آمنہ دا لال پھیرا مار گیا میرے نبی دا پسینہ میرے نبی دا پسینہ میرے نبی دا سینہ میرے نبی دا پسینہ علم نشرال کو سینہ میرے پیر دا ود کستوریوں پسینہ میرے پیر دا علم نشرال کو سینہ میرے پیر دا ود کستوریوں پسینہ میرے پیر دا جیڑی گلی گیا سونا گلی چمکا گیا جگاں دا اے پیر پورے جاگے ہوتے چھا گیا اے بی بی دے گھروں میرے نبی پھیرا مار کے ٹر گئے خوشبو آئیں خوشبو آنے بیمار بکری 18 سال لئی دودھ دا ڈیپو جاری ہو گیا ہے رونقیں رونقاں نے ادھر آقا صدیق اکبر نو لے کے مدینے والے ٹر گئے نے شام دا ویلا ہویا ابو معبد آیا ہے تے سیانا بڑا دنا بڑا یار کئی بندے بڑے دنا تے بڑے سیانے انہیں جدو اپنے گھر اپنے خیمے جے قدم پایا بزرگو گل سنے دے محبت دے نالے انج یائی قدم رکھے ہے انہوں خوشبوان دے ہلے پہ آندے لے بکری والے نظرہ ماریاں تے اٹھ کے کھڑی ہے برتنہ والے نظرہ گئیاں تے دو دنال بھرے پہنے تے پتہ کی گل ہے اللہ ہندائے معلوم مرد کامل کوئی آیا رحمتاں تے برکتاں ساڈا اے ڈیرا سوایا تاں تائیں سواری لنگ گئی اے جگاں دے پیر دی چوک وسیندی ڈٹی جگاں دے پیر دی ابو معبد علی ام معبد تیرے چہرے تے بھی رونقاں نہیں خوشبوواں دے ہلے پیاں دے نہیں کی بن گیا کادیاں خوشبوواں لے کادیاں رونقاں لے کادیاں بہاراں لے کادے سکون لے اے کادیاں برکتاں لے ابو معبد نو ام معبد آندی ہے ابو معبد
تینوں کی دساں ایتھے کون آیا ایتھے دو آئے نے انہیں چو ایک بڑا ہی سونا بڑا ہی پیارا بڑا ہی پیارا بڑا ہی آلہ اوے نی ام معبد او کڈے کو سونا ہے او کڈے کو پیارا ہے فرمایا وے ابو معبد میں نو زندگی گزر گئی ہے لوگاں نو تک دیاں مگر میرے گھر جڑی ہستی آئی ہے آج تکر میں ایڈا سونا ویکھے ہی کوئی نہیں ایڈا سونا بولو ویکھے ہی نہیں تے گلا سنا لگ پئی آقا دے ایک کی قدا جڑی نوٹ کیتی جڑے انہیں کیمرے مارے سن مستدرک حاکم اندر امام حاکم روایت لے آئے نے گل چکے سنیا جے سر چک کے میرا بابا سمسام اٹھیا انہیں ساری حدیث دا ترجمہ کر چھڑیا کیوں جی بابے سمسام دی بولی ترجمہ سنائیے آ سنیا جے بابا جی کہنے لے بی بی اما ام معبد ابو معبد نو تعارف کروا رہی ہے اے کہندی اے بیوی اس دی صفت نرالی وے کہندی اے بیوی اس دی صفت نرالی وے رنگ سی گورا موڈے کملی کالی وے قد میں آنا چال نرم تیالی وے او سونا جوان حد نہیں او سونا جوان حد نہیں فید سر تے کالے والے ہوئے او سونا جوان حد نہیں اے خوش طبیعت جیویں خوش طبیعت جیویں چہرہ سی ہسدا اے پڑھدا قرآن گل حق دی دسدا ہمدردی اخلاق دلا وچ سی وسدا ایویں بول فضول بولے نہیں گل سنی اے نرم طبیعت بول مٹھے سی بولدا ہوندے مینوں جیویں موتی پیارو لدا گل دا ول کنڈی راز دی کھولدا ایویں بول فضول بولے نہیں ابو معبد بڑے بڑے سونے ویکھے نہیں اے جیا سونا نہیں ویکھیت علماء کہنے لے اے ابو معبد اے ام معبد مدینے دے باسی سن مدینے سنے اب آخری پیغمبر مکے آیت انہیں بالآخر ہجرت کر کے مدینے جانا اینا رستے وچ پڑاؤ ڈالیا خیمہ لگا لیا کہ پہلے مدینے والے دا دیدار کرنا ہے آج مدینے والا کرو پھیرا مار گیا پتہ نہیں لگیا ابو معبد آلے چلنی ام معبد جڑے پیر لئی خیمہ لگایا او پیر تیرے کروں پیرا مار گیا انہیں چل جدر آقا گہلے پیچھے اسیمی مدینے چلیے آؤ تو انہوں مدینے لے چلا آؤ مدینے چلے ہیں آؤ لے چلا مدینے آقا مدینے ٹر گئے کتھے چلے گئے جانا جے مدینے اللہ تو انہوں لے جائے جانا جے دسا مدینہ کیے میرا ایک ولی بولیا حضرت کری جی ولی بولیا ایک بابا سمسام بولیا مدینے تے تڑفیا مدینے دا دیوانہ
مدینے دا پروانہ بولیا جدو کناں دسن مدینے دیاں جدو کناں دسن مدینے دیاں تیواں ٹھر دیاں ساریاں سینے دیاں بغض حسد نالے کینے دیاں کیا رگڑ منجائیاں ہوندیاں نے محبوب خدا دیاں گلیاں وچ جس وقت رسائیاں ہوندیاں نے۔ اگلا جملہ بڑا ذوق والا جے ذوق نال سننا پینا ہے۔ جدو روزہ اطہر تے جملہ سنی جدو روزہ اطہر تے نظر پوے دل بے صبر نو صبر پوے بے نور کھیاں جد نظر پوے یکدم روشنائیاں ہوندیاں نے۔ اور گل سنے جے محبت نال بڑی میں مور لان لگا جے گل وچ بڑا وزن جے غور نال سنو گے۔ اور میاں میں کی دساں مدینے دا کی سونا کر گھر سونا جی جی سونا اے میں کی دساں مدینے دا کی سونا گھر گھر سونا جی جی سونا اے وانگ محبوبہ کھچ دیاں نے بیڑاں بکریاں گاواں مدینے دیاں۔ گل دور نہ نکل جائے میرے پیغمبر مدینے پاک اندر آ گئے، اے ابو معبد بھی آ گئے، ام معبد بھی آ گئے، آ کے میرے پیغمبر دا کلمہ پڑھے تے مرید بن گئے۔ ادھر آقا مدینے چاہ کے واز پہ کر دے لے، میرے پیغمبر تبلیغ پہ کر دے لے۔ اور اللہ دی قسم ہے کائنات وچ بڑے بڑے خطیب گزرے ہون گے پر میرے محمد تو سونا خطیب کوئی نہیں۔ بڑیاں بڑیاں مٹھیاں بولیاں ہون گیاں مگر آمنہ دے لال دی بولی تو ود کے کسے دی مٹھی بولی اے بولو کسے دی مٹھی بولی پتہ ہے وہ کیڑی بولی اے مٹھی جئی بولی جندے آہا بڑی معرفت دی گلی اے مٹھی جئی بولی جندے کناں وچ پے گئی باز شکاری وانگو اے دلاں نو لے گئی سالاں دے پینڈے کر دناں وچ تے گئی طالب ہزار کر گئے سیر اسمان دی چوک وسندی جٹی احمد سلطان دی۔ کیوں جے میرے نبی تو ود کے کسے دی مٹھی بولی ہو سکتی نہیں ہو سکتی۔ حدیث وچ آندا ہے اللہ اینی کسے دی گل نو کسے آواز نو ایڈا غور نال نہیں سن دے پر جدو محمد کریم قرآن پڑھ دے لے میرا رب آپ سندا ہے۔ جدو میرا مرشد قرآن پڑھ دے اللہ غور نال میرے آقا دا قرآن سن دے نے کہو سبحان اللہ سبحان اللہ۔ یار آقا دیاں بولیاں آقا دیاں بولیاں تے میرا کیتا ہے کہ اندے لباں تے رب بول دے جدو رب بلاوے بول دے او تا رحمت موتی رول دے او نہ بولنا رب دا کلام آیا کائنات دا
سونا امام آیا۔ آقا مدینے آ گئے نے، مدینے میرے پیغمبر نے پہلا آواز کیتا ہے، پہلا آواز یا ایھا الناس افشوا السلام اطعموا الطعام واصلوا الارحام صلوا باللیل والناس نیام۔ آقا آواز کر رہے ہیں مدینے تو باہر نا، مدینے دے ایک بہت بڑا عالم جنہ نام عبداللہ بن سلام ہے، یہودی آندے بہت بڑے عالم نے، پتہ کڈے بڑے عالم سن، تورات دے حافظ، انجیل دے حافظ، زبور دے حافظ، پہلیاں آسمانی کتاباں زبانی یاد، اور لوگ انہاں دا باپ سلام بھی یہودیاں دا عالم، لوگ انہاں کہندے سن عبداللہ آپ بھی عزت والا ہے، نا باپ بھی عزت والا ہے۔ مدینے باہر رہندے نے، کسی نے دسیا عبداللہ مدینے وچ آمنہ دا لال اللہ دا آخری پیغمبر آیا ہے، پتہ کی آنے آنے میں تورات انجیل زبور پڑھی ہے، انہاں کتاباں اللہ پاک نے آخری پیغمبر دا شان مقام تے سیرت تے کردار لکھے ہے، چلو مینوں لے چلو میں ویکھ کے ہی دس دیاں گا کہ اللہ دے سچے پیغمبر نے کہ نہیں۔ ادھر میرے پیغمبر آواز پہ کر دینے، عبداللہ بن سلام آئے تے میرے پیغمبر دا چہرہ مبارک تکے آئے، چہرہ مبارک ویکھے آئے تے بول کے آلے مدینے والے ہو، اللہ ذوالجلال دی قسم ہے ایڈا سونا چہرہ کدے جھوٹے انسان دا نہیں ہو سکدا، اے جنہ چہرے دا سونا جے اے ڈائیے زبان دا بھی سچا جے۔ تے عبداللہ بن سلام نے میرے پیغمبر دا حسن ویکھیا تے کلمہ پڑھ کے میرے محمد دا غلام بن گیا ہے۔ میرے نبی دا حسن کہ عبداللہ نے کلمہ پڑھیا ہے، اور ایڈے سونے سن میرے نبی۔ ایک دن نا حضرت حسان بن ثابت آ گئے، آقا میں تہاڈی نعت پڑھنی ہے، آقا میں تہاڈی تعریف کرنی ہے۔ آقا نے اچھا میری نعت پڑھنی ہو، آئے حسان لے آؤ میرے یار واسطے میرا ممبر، حسان میرے ممبر تے کھڑو کہ میں محمد دی نعت پڑھے گا۔ سبحان اللہ سبحان اللہ۔ پر وہ نہ نعتاں دلوں پڑھ دے سن، انہاں صحابہ نے اج دے نعت خانہ وانگو نعت خانی نو تجارت نہیں سی بنایا ہویا۔ نعت پڑھنا عبادت دے یارو، گل سنو، نبی پاک دی تعریف کرنا کوئی چھوٹی نے کی ہے؟ آقا دی نعت معمولی نے کی نہیں، نعت خانہ دی بھی قدر کرے کر، نعت نو بھی ذوق شوق نال سنے کر۔ حضرت حسان نے سنے میں تہاڈی نعت پڑھنی، حضرت حسان ممبر تے کھڑے ہو گئے تے آندے واسن من کلم ترکت عینی واجمل من کلم تلد النساء خلقت مبرم من کل عیب کانک قد خلقت کما تشاء۔ آقا سامنے بیٹھے نے، حسان آندا سونے میری اکھ نے اج تکر تواڈے ورگا سونا کوئی نہیں ویکھیا، تے سونا کیویں ویکھے؟ تواڈے ورگا کسے ماں نے جمیا ہی کوئی نہیں، تواڈے ورگا کسے ماں نے جنیا ہی کوئی نہیں، جمیا ہی کوئی نہیں۔ آقا تسی ایڈے سونے جے، آقا تسی ایڈے پیارے جے۔ حضرت حسان نے سونیا مینوں انج لگدا ہے جویں تسی رب نو آپ کہندے گئے جے تے رب تانوں بناوندا گیا ہے۔ تسی آپ رب نو فرمایا کہ مینوں انج دا بنا دیو، تہاڈی مرضی نال رب نے تانوں بنایا ہے، تہاڈی مرضی نال رب نے تانوں سجایا ہے۔ اے کنے سونے نے میرے پیغمبر۔ کوئی صحابی آندا ہے آقا دا چہرہ انج چمکدا ہے جویں تلوار چمکدی ہے، کوئی صحابی آندا ہے میرے آقا چن ورگے۔ قرآن آندا ہے وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ
او سراجم منیرا۔ اللہ فرماندے نے اے دنیا جان دے لوگو میں اپنے نبی نو سراج منیر بنا کے بھیجے ہے، چمکدا ہویا سورج بنا کے بھیجے ہے، ایک سراج وہاجا ایک آسماناں دا سورج ہے، ایک اللہ پاک نے سونے محمد نو سورج کیا ہے، سراج کیا رب نے سورج نو بھی سراج کیا رب نے سونے محمد کریم نو بھی۔ تے پتہ جے گل سنیا جے بڑی لذت والی گل ہے، صاحب ذوق لوگاں نال گل ہے، اے گل ہوئے اگر صحیح معنی سمجھ آ جائے تے میری تقریر پوری ہو گئی۔ اللہ پاک نے میرے نبی نو سورج کیوں کہ آئے؟ سورج دے اندر 3 خوبیاں نے، اے جدو سورج چڑھ جاوے تے بلباں دی لوڑ پیندی، روشنی دی لوڑ پیندی، اور میاں لیٹنگ کرن دی لوڑ پیندی نہیں۔ گل سنی او دو دیویاں دی لوڑ کوئی نہیں، چراغاں دی لوڑ کوئی نہیں۔ جدوں آسمان دا سورج چڑھیا ہے اے میاں، جدوں نبوت دا سورج طلوع ہو گیا ہے ادو کسے کانے دیاں لوڑاں، ادو کسے کانے دیاں لوڑاں، کسے مرزے بے ایمان دیاں لوڑاں۔ اللہ نے نبوت دا سورج بال کے میاں ہر قسم دے دیوے بجھا دیتے نے، چراغ بجھا دیتے نے، لیٹاں بند کر دیتیاں نے۔ ہن قیامت تک نبوت چمکے گی تے آمنہ دے لال دی چمکے گی۔ اور نبوت چمکے گی تے آمنہ دے، بولو بولو آمنہ دے۔ پھر میں نو کہن دیو تاج دار ختم نبوت، دوے ہاتھ چک کے 2 باری کہنا ہے، غیرت مندہ وانگو کہنا ہے، آقا دے غلامہ وانگو کہنا ہے، تاج دار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ آقا سے ہاتھ بلند کر کے سینے دا زور لا کے تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ اور گل سنو سورج دے اندر دوجی خوبی ہے کہ سورج قیامت تکر اور سورج آنا، کوئی سورج بدلنا رب نے کوئی سال بعد بدلنا، کوئی 20 سال بعد بدلنا، قیامت تکر ہی سورج چلنا ہے۔ رب نے مدینے والے نو بھی سراج منیر کیا ہے، ہن قیامت تکر آخری نبیت سونا محمد کریم ہے۔ آنکھوں سو زندہ اللہ اکبر۔ بھائیوں دی محبت ہے کوئی گل نہیں۔ دیکھو یار ساڑھے مہمان نے ساڑھی گل سنن لی آئے نے، اسی انہوں نے جی آیا نو کہنے ہیں۔ غور کرنا میرے والے، آج مغالطے دور کرو، شک دور کرو جڑے ساڑھے بارے کو کہندہ ہے کہ سرکار دا شان نہیں بیان کر سکتے۔ میں نا پتر جی میں کر سکنا، ماں نے کو لال جمعے ہی نہیں اللہ دی رحمت دے نال۔ آقا دا شان دسا، آقا دے جمال دیاں گلاں، جمال دیاں گلاں، جمال دیاں۔ سورج دے اندر تیجی خوبی ہے، سورج دے جویں جویں نیڑے ہو، جویں جویں نیڑے شعاواں پیندیاں نے، رنگ بناندا جاندا ہے اللہ میں، چمکاندا جاندا ہے، چمکاندا جاندا ہے۔ کیویں آ دیکھو میاں اس سور نبوت والے سورج دیاں شعاواں تھلو اے ابو لہب نبی دا سکا چاچا نکلیا، رب نے گورے چٹے سردار نو سورہ لہب اتار کے رہندی دنیا تکر ذلیل کر دیتا۔ کالے رنگ دا بلال آیا، سورج نبوت والے دیاں شعاواں سینے تے پیاں، ٹردا مدینے دیاں گلیاں وچ پیراں دی آواز اللہ دی جنت وچ آ رہی ہے، پیران دی آواز اللہ دی جنت وچ آ رہی ہے۔ وَسِرَاجًا مُنِيرًا
اللہ پاک نے چمکدا آیا سورج بنایا، دھمکدا آیا سورج بنایا۔ کوئی صحابی آندا آقا چن ورگے نے، آقا چن ورگے نے، 14ویں رات دا چن چڑھیا ہے تے اج بھی 13ویں 14ویں رات تے ویکھیا جے چن اپنے پورے عروج تے اپنے جوبن تے اللہ دی قدرت منظر انج بن گیا۔ آقا مسجد نبی شریف وچ لیٹے نے، آقا دے قدمہ مبارکہ تو لے کے سینے تکر سرخ رنگ دی چادر ہے، آپ دی کالی داڑھی ہے، سفید چہرہ ہے، چمک رہا ہے، دھمک رہا ہے، شعاواں نکل رہی ہیں۔ سبحان میرے نبی دا حضرت جابر بن سمرہ نامی صحابی آ گیا، سلام بلا کے نہ کھڑا ہو گیا، کدے آقا لے ویندا ہے کدے آسمان لے ویندا ہے۔ آقا نے جابر کی گل ہے؟ آندا ہے سونیا ایک چن آسمان دا ہے ایک چن مدینے دا ہے، اج میں ویکھنا چاہنا انہاں دوواں چناں وچوں سونا کیڑا ہے؟ اے اچھی کہہ سبحان اللہ۔ میں ویکھنا چاہنا ہے دوواں چناں وچوں سونا کیڑا ہے، سونا کیڑا ہے؟ اللہ والے نے نا یہ ساری گل نو اے دو چار لفظاں وچ جمع کر دیتا ہے۔ سمرا دے بیٹے جابر، سمرا دے بیٹے جابر بیان سنایا سی، چلنا سی 14ویں چن جو بنتے آیا سی، تارے بھی مدم پہ گئے ڈاڈی چنو چاننی، پر میرے چنو ود نہیں ہو چنا تیری چاننی، ایک چن دوجا چن میرا پیرے، دوواں چنا اتے میں لا لئی نظیرے، ویکھن دوواں چنا وچو ود گندی چاننی، پر میرے چنو ود نہیں ہو چنا تیری چاننی۔ تے پتہ کی گل ہے؟ آلے ویکھیا میں جد اپنے پیر دا جمال، میرے دل اندر فوراً آ گیا خیال، تینوں بھی ملی چنا، تینوں بھی ملی چنا، میرے چلو چاننی، میرے چلو ود نہیں ہو چنا تیری چاننی۔ ایک اور نبی دا یار آیا ابو رافع، مکے والیاں دا سفیر بن کے آیا، سفیر بن کے آیا مسجد نبی دے ان کر کے دروازے تے کھڑا ہے تے میرے آقا نا اپنے یاراں چ بیٹھ کے اپنے بیلیاں چ بیٹھ کے اپنے صحابہ اندر بیٹھ کے واز پہ کر دینے۔ ابو رافع آیا نیاں فوراً نظراں میرے آقا دے سونے چہرے مبارک تے رک گئیاں، پہلی دفعہ غور نال ویکھیا آقا واز کردے نا انج سرکار نے مبارک اکھاں چکیاں نے، ابو رافع دیاں اکھاں چکھاں ملائیاں نے، چہرے تے مسکراہٹ آئی ہے۔ گل سنی صحابی آندا ہے آقا جدوں مسکران دے سن انج لگدا ہے جویں ریل وچ رب دا قرآن کھل گیا ہے، جویں ریل وچ رب دا قرآن کھل گیا۔ سبحان اللہ سبحان اللہ۔ سن لو دھیان نال، آقا مسکرائے نے تے ویکھ گیا ابو رافع والے، فرمایا ابو رافع جی اللہ دے پیغمبر ابو رافع اگے آ، قریب آیا۔ ابو رافع کیویں آیا؟ آندا سونے مکے والے آندا سفیر بن کے، فرمایا پھر کو بول کو گل کر بیٹھ تینوں میں پانی پہ آئیے کھانا کھلائیے۔ آلے سونے آج تکر تانوں غور نال ویکھے آئی نہیں تکے آئی نہیں، اج تانوں غور نال ویکھ لیا، اج تانوں دل دیاں اکھاں نال ویکھ لیا، اج تانوں تعصب دی اینک کو تار کے ویکھ لیا، نفرت دی اینک کو تار کے ویکھ لیا۔ آقا فرماندے نے ابو رافع پھر کی گل آلے سونے آیا تے سفیر بن کے سا ہن مینوں اپنا مرید بنا لو۔
हुण मैनू अपना मुरीद बना लो, अपना मुरीद बना लो। ओए मेरे पैगंबर इन्ने सोने जी आसमान वाले आका चेहरा उठांदे ने कुरान लै कद नरा तकल्लुब वजहिका फिस्समा, वजहिका फिस्समा। सोनिया तेरा चेहरा एडा सोना है, जदों तू आसमान वाले बुलंद कीता ते मैं रब ने तेरे चेहरे दियां ज़ियारतां कर लईयां ले। मैं तेरे चेहरे नू तक लिया, मैं तेरे चेहरे नू वेख लिया। और मियाँ आका एडे सोने सन, आखिरी गल करिए ते गल मुकाइए। और मेरे पैगंबर इन्ने सोने सन, एडे प्यारे सन। कोई आंदा चन नालों मेरे नबी सोने, कोई सहाबी आंदा तलवार दी धार नालों मेरे नबी दा चेहरा ज्यादा चमका मारदा है, कोई आंदा सूरज नालों मेरे नबी सोने ने। आओ ते बाबा शमशाम आंदा है, आओ मैं दसना वा सनु मिन कलम तरकतो ऐनी व अजमलु मिन कलम तली दिन निसा खुलिकता मुबर्रम मिन कुल्ली ऐबिन कान्नका कद खुलिकता कमा तशा। इन्हां सारियां गल्लां दा तर्जुमा है मैं सदके नूरानी दंद ने मोती डब्बी विच बंद ने। उच्ची कहो सुभान अल्लाह। मैं सदके नूरानी दंद ने मोती डब्बी विच बंद ने। मैं सदके नूरानी मुखड़ा, मैं सदके नूरानी मुखड़ा वेखने दा जग भुखड़ा। वेखिया ते टल जाए दुखड़ा, होवे हरा दिल सुखड़ा। ठर जाने अखियां मेरियां जो सुफने आले घेरियां। मैं चेहरे नू तलवार कहा, तलवार दी मैं धार का या चन्न दा लश्कार का। मैं चन्न का इंसाफ नहीं, चन्न दा ते चेहरा साफ नहीं। चन्न आप भुखे दीद दा भज ला के आंदा ईद दा। इथे चन्न नू पुछदा कौन है, इथे चन्न नू पुछदा कौन है। सूरज दी नीवीं धौणे ऐ जा पुछ ले हबशी बिलाल नू जिस डिठाई सोने लाल नू। जा बिलाल प्यारे नू पुछ के चन्न सोना है, सूरज सोना है कि आमना दा लाल सोना है। ये आखिरी गल मेरा पैगाम जे, आखिरी गल मेरी दावत जे, मेरी फिक्र जे। आओ जमाना जो मर्जी सानू कवे, साडे बारे जो मर्जी को फतवे लगाए, मगर साडा पता साडा दावा की है। दो गल्लां है साडा दावा ते दुआ करिए। हैं साडा दावा है कि आमदनावां दी गल है, एक आमदनावां दी गल है। पैराजी उन्ने सुन सुन के पानी पिए पुण के ते मुर्शद फड़िए चुन चुन के। ऐ चुन चुन के लफज तुसी सारे ने कहना है, आका दी मुहब्बत विच कहना है। पानी पिए पुण के ते मुर्शद फड़िए, ओए मुर्शद फड़िए। असा चुन के मुर्शद फड़िया जिंदा सब तो चा सितारा जे। असा चुन के मुर्शद फड़िया जिंदा सब तो चा सितारा जे। एक जग विच मुर्शद कामिल जिंदा नाम मुहम्मद प्यारा जे। एक जग विच मुर्शद कामिल, एक जग विच मुर्शद कामिल जिंदा नाम मुहम्मद प्यारा जे। आओ लाड़े उस दे लग जाइए, आओ लाड़े उस दे लग जाइए। क्या मिलना अजब नजारा जे। लोकी मुर्शद पढ़दे छोटे, साडा छोटे नाल जोड़ नहीं। एक जग विच मुर्शद कामिल जिंदे वर्गा कोई होर नहीं। अल्लाह पाक मदीने वाले दा सच्चा गुलाम बनाए, मदीने वाले दी मुहब्बत नसीब फरमाए। अल्लाह साडा मरना जीना आका दी ताबेदारी अंदर, फरमा बरदारी अंदर, गुलामी ते ताबेदारी अंदर फरमाए।
اللہ پاک اج دے پروگرام لئی جنہ بھائیاں نے جو محنت کوشش کاوش کیتی ہے اللہ قبول فرما کے اپنی رحمت دا برکت دا ذریعہ بنا دے۔ اللہ اس مسجد دی آبادی اندر رونق اندر اور برکت فرمائے۔ امام خطیب انتظامیہ معاونین اللہ سارے تے اپنی رحمتاں دا نزول فرمائے۔ الحمدللہ رب العالمین۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما تحب و ترضی۔ مولا کریم اپنی رحمت دے نال ساڈے ساریاں دے سارے گناہ معاف فرما۔ مولا ساڈے والدین دے گناہ معاف فرما۔ میرے سمیت جنہ جنہ دے بزرگ فوت ہو گئے اللہ ساڈے بزرگاں دیاں قبراں نو جنت دا باغ بنا دے۔ میرے سمیت جنہ جنہ دیاں ماواں بیمار نے مولا ساڈیاں ماواں نو صحت عطا فرما۔ جنہ دیاں ماواں فوت ہو گئیاں اللہ انہاں دیاں ماواں دیاں قبراں جنت دے باغ بنا۔ عرشاں والے اس اجتماع دے اندر مرد و خواتین آئے ہیں جو جو بیمار نے مولا شفا عطا فرما۔ جنہاں دے بچے بیمار یا گھر ہسپتالاں اندر مریض نے مولا اپنی رحمت نال شفا عطا فرما۔ یا اللہ جڑے تیرے بندیاں بندے آئے جنہ جنہ کول اولاد نہیں اللہ نیک اولاد عطا فرما۔ جنہ کول بیٹیاں ہی بیٹیاں نے اللہ انہاں بیٹیاں دی نعمت بھی عطا فرما۔ عرشاں والے آ سرکار مدینہ دی سچی محبت نصیب فرما۔ سرکار مدینہ دی غلامیاں نصیب فرما۔ آقا کریم دی ایک قاعدہ ایک حدیث ایک سنت عمل کرن دی توفیق عطا فرما۔ عرشاں والے اس مسجد دی رونق اور آبادی اندر برکتاں فرما۔ عرشاں والے آ جنہ بھائیاں بزرگاں نے اج دے پروگرام واسطے تمام کیتا مال جان کاروبار رزق اولاد وچ برکتاں فرما۔ یا اللہ جن مسلمان فوت ہو گئے اللہ سبنا دی بخشش فرما۔ یا اللہ جن تیرے دکھی بیمار غریب لاچار بندے آمین کہہ رہے نے اللہ غیبی مدد فرما۔ اللہ غریب بندیاں دی غربتاں دور فرما۔ عرشاں والے اسلام نو غلبہ نصیب فرما۔ قرآن اور حدیث نو غلبہ نصیب فرما۔ یا اللہ سنت دا پرچار کرن دی توفیق عطا فرما۔ بدعات رسومات محفوظ فرما۔ توحید دا علم بلند کرن دی توفیق عطا فرما۔ شرک دیاں غلاظتاں تو مولا محفوظ فرما۔ اللہ جن تیرے بندے آئے نے سانو ساریاں نو ہدایت والا رستہ نصیب فرما۔ صراط مستقیم تے چلن دی توفیق عطا فرما۔ عقیدہ توحید و سنت نو اپنان دی توفیق عطا فرما۔ ساڈے سارے دے دل تیرے اختیار وچ نے مولا اللہ ساڈے دلاں دے اندر اپنی توحید دی محبت نصیب فرما۔ اپنے پیغمبر دی سنت تے حدیث دی محبت اللہ سانو نصیب فرما۔ یا اللہ سڑیاں دعاواں التجاواں قبول فرما۔ یا اللہ ملک پاکستان دی حفاظت فرما۔ یا اللہ ملک دی حفاظت فرما۔ ملک دے محافظین دی حفاظت فرما۔ اللہ جماعت اس آبادی اس پورے پنڈ تے اپنی رحمتاں دا نزول فرما۔ اے جن تیرے بندیاں بندے آئے لے مولا سبنا تے راضی ہو جا۔ اللہ اپنی رحمتاں دا حقدار بنا دے۔ وصلی اللہ تعالی علی خیر خلقہ وعلی آلہ و اہل بیت و ذریات اجمعین برحمتک یا ارحم الراحمین۔